ایتھے والیاں نوں السلام علیکم تے اوتھے یعنی خالصتان والیاں نوں ست سری اکال۔ تے آندے آں نواں اک کلام دے نال انور ویر صاحب دے کول۔ جی، گورکھ دھندا اک نویں کلام دا نام اے جی۔ تے سنو ایہہ نظم، بہت شاندار اے، بہت مزہ آئے گا تہانوں۔ حافظ صاحب، گورکھ دھندے دے معنی جاندے کی ہوندا؟ نہیں جی، سانوں اج تک، تسیں اپنے انداز نال سنانا، جیہڑے سانوں سمجھ نیں شاید اوہ انج دا کم ہوندا جیہدا سر پیر ای نظر نہ آوے۔ اچھا جی۔ دھندا تے ہوندا نا کم نوں۔ ہاں جی۔ تے اوہ بن جاندا جیویں گنجل جیہی نہیں پئی ہوندی، وی اک عجیب جیہدی سمجھ ای کوئی نہ آوے۔ اوہ جیویں رب وی اک گورکھ دھندا اے کسے نے۔ ہاں۔ اوہ جیہڑی گل دی سمجھ سور ای نہ آوے۔ صحیح ہو گیا۔ بس ایہہ اے وی ایہہ دنیا، گورکھ دھندا جی نظم دا ناں اے۔ جی۔ تے اللہ کرے تے شوکت تے حافظ نوں پسند آ جائے، چل دوجے نوں جے نہ وی کوئی آوے تے ٹھیک، ایہہ دوویں خوش ہو جان۔ سنن والے نوں پسند آئے گی انشاءاللہ۔ گورکھ دھندا جی۔ ایہہ دنیا اک گورکھ دھندا، اس دے کم، اس دے رنگ نرالے۔ ایہہ دنیا اک گورکھ دھندا، اس دے رنگ نرالے۔ بھکھے دا بھنوئیا کوئی نہیں، رجے دے کئی سالے۔ ایہہ دنیا اک گورکھ دھندا، اس دے رنگ نرالے۔ تے چمکن والی ہر اک شے نہیں ہوندی سجنو سونا۔ چمکن والی ہر اک شے نہیں ہوندی سجنو سونا۔ دوروں ویکھو کاٹھا گنا، اوہ وی لگدا اے پونا۔ چٹے رنگ دے بہتے بندے ہوندے اندروں کالے۔ ایہہ دنیا اک گورکھ دھندا، اس دے رنگ نرالے۔ بھکھے دا بھنوئیا کوئی نہیں، رجے دے کئی سالے۔ تے کھل کھلا کے دس نہیں سکدے جو جو ایتھے ہویا۔ کھل کھلا کے دس نہیں سکدے جو جو ایتھے ہویا۔ ساڈے کولوں گل کرن دا حق وی اوہناں کھوہیا۔ جیبھاں اتے جندرے لگے، سوچاں اتے تالے۔ ایہہ دنیا اک گورکھ دھندا، اس دے رنگ نرالے۔ بھکھے دا بھنوئیا کوئی نہیں، رجے دے کئی سالے۔ تے چڑھدے سورج نوں سب پوجن، ڈھلدے نوں نہ ویکھن۔ چڑھدے سورج نوں سب پوجن، ڈھلدے نوں نہ ویکھن۔ اگ پرائے گھر نوں لا کے نیڑے ہو کے سیکن۔ اوہناں نوں وی لٹی جاندے جنہاں نے ایہہ پالے۔ ایہہ دنیا اک گورکھ دھندا، اس دے رنگ نرالے۔ بھکھے دا بھنوئیا کوئی نہیں، رجے دے کئی سالے۔ مطلب ہووے تے مڑ ایویں گھٹ گھٹ جپھیاں پاون۔ حافظ صاحب، گل ایہہ وی جیہڑا بندہ نا سلام ای نہیں لیندا، ایہہ تہانوں دوروں آن کے سلام دعا لینا، میرا تجربہ جے۔ تے سمجھو ہن تہانوں دوجے دن کوئی نہ کوئی مصیبت چ پاؤن والا اے۔ ٹھیک پین لگی۔ پا جاندا اوسے ویلے۔ ہن ایہہ نہیں یار، ایہہ تے کدی سلام دعا ای نہیں لیندا۔ تے اج جیہڑا لین ڈیا نا، اوہ سمجھ لو وی اوہنے تہانوں کوئی نہ کوئی کسے نہ کسے وخت چ پاؤنا۔ مطلب ہووے تے مڑ ایویں گھٹ گھٹ جپھیاں پاون، جتھوں لبھے چنگا چوکھا اوتھے ڈیرے لاون۔ نہ ایہناں لئی ہاڑ چ گرمی، نہ پوہ دے وچ پالے۔ ایہہ دنیا اک گورکھ دھندا، اس دے رنگ نرالے۔ بھکھے دا بھنوئیا کوئی نہیں، رجے دے کئی سالے۔ چنگا کھاون، چوکھا کھاون، جتھوں لبھے کھاون، لبھ جاوے جے مال پرایا، چنگیاں الکھاں لاون۔ منہ چوہیاں تے سر کھوہیاں نیں، بھیڑے حال حوالے۔ ایہہ دنیا اک گورکھ دھندا، اس دے رنگ نرالے۔ بھکھے دا بھنوئیا کوئی نہیں، رجے دے کئی سالے۔ دال دے وچ کجھ کالا کوئی نہیں، ساری دال اے کالی۔ دال دے وچ کجھ کالا نہیں، ہن ساری دال اے کالی۔ گاہلڑ ایتھے کردے پئے نیں باغاں دی رکھوالی۔ کتے چوراں دے نال رل گئے، سوں گئے نیں رکھوالے۔ کتے چوراں دے نال رل گئے، سوں گئے نیں رکھوالے۔ ایہہ کتے ہن دی صورت حال؟ اوہ ایہہ ہر تھاں تے ای ہن ہے تے ایہو گل جے وی جدوں رل جائے نا، ہیں؟ گل سچی۔ گل ایہہ ہے وی اوہ جے دال دے وچ کجھ کالا نہیں، ہن بندے نوں سمجھ نہیں آؤندی۔ ایہہ اوہ سچی گل ہے جیہڑے ہر کوئی نوں پتہ لگ گیا ایہدے دور۔ پتہ لگ نہیں گیا تے سمجھ فیر کوئی نہیں آؤندی۔ ہن سانوں ایہہ رولے چ پایا نیں وی مداخلت کی اے تے سازش کی؟ سازش کی اے۔ اسیں اس چکر دے وچ ای پئے آں۔ دال دے وچ کجھ کالا نہیں، ہن ساری دال ای کالی۔ گاہلڑ ایتھے کردے پئے نیں باغاں دی رکھوالی۔ کتے چوراں دے نال رل گئے، سوں گئے نیں رکھوالے۔ ایہہ دنیا اک گورکھ دھندا، اس دے رنگ نرالے۔ بھکھے دا بھنوئیا کوئی نہیں، رجے دے کئی سالے۔ بڈھے ٹھیرے گبھرو منڈے، بھاویں بال ایانے، آپو اپنے گھر نوں ہوندے سارے ڈھیر سیانے۔ ہن آہ ٹچ دا زمانہ اے، نکے نکے ہشیار ہوئے نیں۔ سانوں پتہ ای نہیں کسے گل دا تے اوہناں نوں نکیاں نکیاں نوں پتہ لگ جاندا۔ صحیح۔ تے ایہہ اجے وی سانوں بیوقوف بنایا ساریاں۔ اوہ آہندے نیں کہ ایہہ جیہڑے نکے نیں، ایہناں نوں تاں سور ای کوئی نہیں، ایہہ تے بیوقوف نیں تے ایہہ ناعلم نیں۔ ہاں، تے بچے ہمارے ہن پتہ لگ گیا وی نکے تے بڑے سیانے نیں۔ بچے ہمارے عہد کے چالاک ہو گئے۔ ایہہ جیہڑے سب نوں پتہ اے تے ہن جیہڑے اوہ اگے وکتے سن نا، اوہ جیہڑا بنگلہ دیش وکھرا ہویا تے رپورٹاں ہو گئیاں۔ اوہ جیہڑا لادن نوں، اسامہ لادن نوں۔ لادن نوں جیہڑا پھڑ کے دتا، اوہ ساریاں نوں پتہ وی کنہاں دتا تے کیویں آیا تے آہ کیویں آہ ساڈے اتے چور بہائے نیں۔ ایہناں ساریاں گلاں دا سبھ نوں پتہ اے۔ پر چلو، بڈھے ٹھیرے گبھرو منڈے بھاویں بال ایانے، آپو اپنے گھر نوں ہوندے سارے ڈھیر سیانے۔ توں کلا ایں کملا انور، اوہ سبھ عقلاں والے۔ ایہہ دنیا اک گورکھ دھندا، اس دے رنگ نرالے۔ کیا بات۔ بھکھے دا بھنوئیا کوئی نہیں، رجے دے کئی سالے۔ بھکھے دا بھنوئیا کوئی نہیں، رجے دے کئی سالے۔ واہ۔